نویں حکومت بنن توں بعد جتھے امیداں ودھ گئیاں نیں، اوتھے ہی تحریک انصاف دا ڈاڈھا امتحان وی شروع ہون والا اے۔ عمران خان ہوراں اپنی تقریر وچ جیہڑے خواب دکھائے نیں، اوہ ہر دل وچ تڑک رہے نیں۔ سب سے پہلے ایک قوم کے اندر قانون کی بالادستی آتی ہے، رول آف لا۔ آپ کا پیسہ میں بچاؤں گا اور وہ سارا اپنی اس 50% نچلے طبقے کے اوپر خرچ کرواؤں گا۔ ایہہ گلاں ہر پاکستانی دے دل دی آواز نیں، پر ایہناں خواباں نوں تعبیر تیکر لے جان لئی جتھے بیوروکریسی دا نظام سدھا کرنا پوے گا، اوتھے ہی پرانی حکومت دیاں جھوٹاں توں چھٹکارا وی ویلے دی وڈی ضرورت اے۔ یا یہ ملک بچے گا یا یہ کرپٹ لوگ بچیں گے۔ ایک دن آئے گا کہ پاکستان میں کوئی زکوٰۃ لینے والا نہیں ملے گا۔ عمران تے عثمان بزدار دی حکومت نوں چاہیدا اے کہ ہن بیوروکریسی چ پین والے گند دی صفائی چنگی طرح کیتی جائے، تاکہ آؤن والا ویلا روشن تے ترقی یافتہ پاکستان دے ناں دا سورج طلوع کرے۔